اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی. اللہ کریم فرمیندے میں امتحان گندے انہاں دے دلاں دے اندر تقوی موجود ہے. انہاں دے دلاں دا امتحان گھن کے میں آپ انہاں دی ڈگری جاری کیتی ہے. میں آپ انہاں دی سند ایشو کیتی ہے. یا اللہ انہاں دی سند کاغذ دی صورت جائی, انہاں دی سند پتھر دی صورت جائی, انہاں دا ایوارڈ انہاں دا گفٹ یا اللہ کیڑی صورت دے اندر آ. اللہ فرمیندے گفٹ بھی میں دیتے, انعام بھی میں دیتے, بدلہ بھی میں دیتے, اجر بھی میں دیتے. یا اللہ کیویں دیتے؟ اللہ فرمیندے ایمان دی صورت جی دیتے میں. کاتبا فی قلوبہم الایمان. کچھ آگو سبحان اللہ. قرآن پاک سننا چاہتے ہو؟ کیڑی وجہ آئی عظمت دی وجہ دسو, سارے دسو. ایمان. کیڑی وجہ آئی؟ اللہ فرمیندے کاتبا واحد مذکر غیب دا سیگا, ضمیر دا مرجع اللہ دی طرف. اللہ فرمیندے جڑے ویلے نبی دے یاریں دے دلیں تے ایمان لکھن دی واری آئی ہے, میں رب نے جبریل کو بھی نہیں سجا. میرے دیکھیں این اللہ نے نہیں فرمایا کتبنا اساں لکھے, نہیں جمع دا سیغہ نہیں. اللہ پاک نے اپنی طرف نسبت کر کے فرمائے میں آپ لکھ دیتے انہاں لوگاں دے دلاں تے ایمان. رب دا لکھیا ہویا ایمان قیامت آ سکتی ہے, زمین و آسمان دا نظام درم برم ہو سکتے. لوگو جے جا مصیبتاں میں اللہ دا لکھیا ہویا ایمان ختم نہیں ہو سکتا. اور ہویا بھی ایمیں ریت تے لٹایا گئے. رب دا لکھیا ہوئے ایمان کو داغدار ننے ہومن دیتا, تختہ دار تے لٹک گئے. رب دے لکھے ہوئے ایمان تے حرف ننے آمن دیتا, اپنا خاندان شہید کروا دیتے نے. لیکن رب دے لکھے ہوئے ایمان تے دیتی ہوئی گرنٹی کو داغدار ننے کیتا. اللہ فرمائے دے کاتبا فی قلوبہم الایمان. حضرات کو صحابہ دی عظمت برحق کے, لیکن وجہ کیا ہے؟ اللہ کو صحابہ دا ایمان بڑا پسند ہے. سارے محبت کرنے لے اچھی بولو صحابہ دا ایمان بڑا بولو پسند ہے. کیوں جی ایمان آ ہن ایمان دیاں جھلکیاں دساں تے اجازت سننا چاہتے ہو؟ سننا چاہتے ہو؟ اللہ فرمائے دے ایو جے ایمان علیان. صحیح بخاری دی حدیث, ایمان تے غور کر. موتی چون کے تیرے سامنے رکھنا چاہتا. آپ ہی میں بیٹھے ہوئے ہیں, صحابہ کرام دی محفل لگی ہوئی ہے, میں توارے سارے دے چہرے پڑھتا بیٹھا. جے کو بات سمجھ نہ پئی ہوندی اسی میں مائک چھوڑ دے سا انشاءاللہ. ذوق ہے شوق ہے سنن دا نا. میں اپنے نہیں آیا بلکہ میں کو تساں سجدے میں آیا. کیا خیال ہے؟ میں کوئی مہمان سمجھ کے برداشت کرا ہے. توجہ ہے نبی پاک دی میں, لیکن بات یاد کرنی ہے. نبی پاک دی محفل لگی ہوئی ہے, آپ بنی اسرائیل دے کہیں بندے دا حال بیٹھے دینن, ایمان بیٹھا دسے نا. توجہ کری ذرا. آپ بنی اسرائیل دے کہیں شخص دا تذکرہ بیٹھے کریں, صحابہ موجود ہیں, لیکن یہ محفل دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ موجود نہیں, حضرت عمر پاک موجود نہیں, باقی سارے صحابہ موجود ہیں. آپ فرمیدن میرے یاروں بنی اسرائیل دے اندر ایک بندہ جڑا بیل حقلی ودا, بیل جان دے ہو, بیل حقلی ودائی, بیل دیاں باغ ڈورا اپنے ہاتھ دے اندر پاتی ودائی.
ایویں چل جیں جڑے ویلے تھک گئے بیل دی کنڈ تے سوار ہو گئے اے بیل دا جانور اپنی گردن پھیر کے پچھوتے ہیں اپنی کنڈ دے اتے سوار ہو والے مالک کو آکھن لگے اللہ کے ڈر میں سواری واسطے نہیں پیدا کیتا گیا اللہ کے ڈر میں سواری واسطے نہیں پیدا کیتا گیا آپ ایک شخص دا حال بیٹھے دیں صحابہ حیران تھے بیٹھے امام کائنات نے فرمائے تعجب کرنے بیٹھے ہو نہیں یا رسول اللہ سا تعجب کہنے سے کرنے بیٹھے اسادہ ایمان ہے اون ڈاند تے بیل نے علایا ہو سی اون بیل نے بولیا ہو سی اللہ بلواون تے آوے تے بلوا سکدے اور اون دے بولن دا تذکرہ تساں پہ کرنے ہو اسا تواڈی بات تے یقین کرنے ہیں اے صحابہ دا ایمان امام کائنات نے اتنا ایک نکتہ پیش کیتے میں تساں اب آپ دے سامنے ذکر کرنا چاہنا آپ نے فرمایا میڈا ایمان ہے بیل نے بولے میڈا ایمان ہے بیل نے بولے توجہ میری طرف میڈا ایمان ہے بیل نے بولے تو میرے یار ابو بکر تے عمر دا ایمان ہے بیل نے بولے صحابہ کرام آدھنا سجے کھبے نظر ماری ہے ابو بکر عمر تشریف فرما کوئی نان لیکن انہاں دا ایمان اتنا پسند آیا انہاں دی عدم موجودگی دے اندر انہاں دی غیر موجودگی دے اندر انہاں دے ایمان دیا گوایاں پیا مل جن اے کون ابو بکر کون عمر ہے انہاں دے ایمان دا تذکرہ غیبانہ کیتا وینا پہ ہی واسطے رب نے حق فرمائے اللہ فرمائے دے ولیکن اللہ حببا الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک ہم الراشدون صحابہ دی عظمت اس کوئی شک نہیں لیکن عظمت دی وجہ سارے بولو نعرے تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ شان اہل بیت شان اہل بیت مسلک حق اہل حدیث صحابہ دی عظمت دی وجہ کو صحابہ دا ایمان ہے بولو بولو صحابہ دا سارے نہیں بول دے صحابہ دا اللہ نے بھی دلیل دیتی سورۃ البقرہ ہے اللہ فرمائے دے انہاں دے ایمان تے غور تے کرو جدہ میں اللہ کریم نے عرش تو قرآن کریم نازل فرمائے اللہ فرمائے دے پہلے منن دے اندر میرا رسول پاک پہل کریں دے رسول دے بعد صحابہ ایمان آنے دے اللہ پاک نے سورۃ البقرہ دیاں آخری دعایتاں انہاں دے ابتدائی الفاظ تے غور فرماؤ اللہ فرمائے دے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون صحابہ دا ایمان کیوں جی آئی صحابہ دا ایمان اللہ کو کیویں پسند ہے اللہ فرمائے دے او دنیا کائنات دے باسیوں صحابہ کرام دے ایمان جیاں ایمان بناؤ عزت بے بہا صحابہ دے ایمان جیاں ایمان بناؤ رحمت بے بہا صحابہ دے ایمان جیاں ایمان بناؤ برکت بے بہا صحابہ دے ایمان جیاں ایمان بناؤ رتبے بے بہا صحابہ دے ایمان جیاں ایمان بناؤ شان و شوکت بے بہا صحابہ دے ایمان جیاں ایمان ماشاءاللہ تبارک اللہ اہلاً و سہلاً مرحبا شیخ محترم فخر سعادات حضرت مولانا سید ضیاء اللہ شاہ بخاری
حافظہ اللہ تعالی تشریف فرما ہیں. میں زیادہ دیر انہاں دی با مقصد گفتگو اور تساں احباب دی خصوصی توجہ دے درمیان حائل نہیں ہومن چاہتا. مختصر پیغام توجہ ہے. آپ کو تو ختم کر رہے ہو. ہاتھ کھڑا کرو جرے آدھے وہ ختم کر رہے وہ دو چار ہر جاتے ہوں نن پہ. توجہ ہے انشاءاللہ. شاہ صاحب اجازت ہے. جزاک اللہ خیر. صحابہ کرام دی عظمت عزت یقینی ہے یا کوئی نہ؟ وجہ کیا ہے کہ صحابہ کرام دا ایمان رب کو بڑا پسند ہے. اللہ پاک نے قرآن کریم دے بے مقام تے فرمائے. اللہ فرمائے دے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ. او لوگو ایمان اپنائی میں بناؤ جی میں نبی دے یاران دا ایمان آئی, جی میں صحابہ کرام دا ایمان آئی. اگو لوگیں کیا جواب دیتا, تبصرہ کیا کیتا صحابہ دے ایمان کو سنن دے بعد؟ آکھن لگے نہیں نہیں اسا ایمان ایویں نہیں بنیں دے جی میں نبی دے یاران دا ایمان آئی. نعوذ باللہ جی میں نادانہ دا ایمان آئی, جی میں بے وقوفان دا ایمان آئی. اللہ فرمے دے اے آپ بے وقوف حسن, صحابہ بے وقوف ناہن, صحابہ ایماندارن. او لوگو اللہ کریم نے انہاں دا مزاج ذکر کی تھے جڑے ویلے بندے دا ایمان یو جیاں ہوئے اللہ نے انہیں دی تعریف کی تھی. اللہ فرمے دے لوگو جدنا بھی صحابہ کرام دے سامنے قرآن دا مسئلہ آویا, جدنا صحابہ دے سامنے امام کائنات دی بات آویا, جدنا صحابہ دے سامنے شریعت دا مسئلہ آویا, جدنا صحابہ دے سامنے وحی دا مسئلہ آویا. انما کانا قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا. ایمان صحابہ تے غور کرو. ان یقولوا سمعنا واطعنا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. نبی دے یاراں دا ایمان جڑے ویلے کوئی بات آویا, میری طرف توجہ کرو, چند دلیلاں دے کے اجازت. جڑے ویلے کوئی شریعت دا مسئلہ آویا, چونکہ چنانچہ اگرچہ مگرچہ دے لفظ کوئی نہ استعمال کیتے ویندیاں, برادری نہیں منیں دی این واسطے نہیں سے منیں دے, لوگ کیا اکسن این واسطے نہیں سے منیں دے, بابا نہیں منیں دا این واسطے نہیں سے منیں دے. نہیں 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 نہیں, اے جواب صحابہ دا کوئی نہ ہوندا. اللہ کریم دا فرمان آونیا, اللہ دا حکم آونیا, اللہ دا آڈر آونیا. صحابہ برادری کو رکاوٹ نہ بنیں دیاں, صحابہ اپنے عقل دی رائے پیش نہ کریں دیاں, صحابہ اپنے آبا و اجداد دیاں رسمہ پیش نہ کریں دیاں, بلکہ ایمان دی جھلک کیسی اللہ نے ذکر کی تھی ہے. اللہ فرمین دے ان یقولوا سمعنا وَأَطَعْنَا. ایڈو آڈر آویا, ایڈو رب دا فرمان آویا, ایڈو صحابہ دیاں سن گی دے سے تے اطاعت کر گی دے سے, سن گی دے سے تے عمل کر گی دے سے. ایڈو اللہ کریم دا آڈر آویا. حضرات صحیح بخاری دی حدیث, صحابہ دا ایمان غور کر. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن کچھ دوست میرے گھر دے اندر تشریف فرمائن, اجاں شراب دی حرمت دا اعلان نہیں ہویا. توجہ توجہ, میں اپنے دلائل دے کے بعد ختم کرنا چاہنا, تھوڑا وقت ضائع نہیں کرنا چاہتا. حضرت انس فرمیندن شراب دی حرمت دا اعلان نہیں ہویا, میرے گھر دے اندر کچھ لوگ بیٹھے ہوئے ہیں, اساں شراب نوشی بیٹھے کرنے ہیں, اساں شراب پیندے بیٹھے ہیں. اچانک کہیں آواز دیوان والے دی آواز آئی ہے, جڑے ویلے آواز سارے کنے چاہیے.
حضرت انس فرمیندے میں گھر دے باہر آیا میں ڈٹھے جو گلیاں دے اندر میرے نبی دا یار ہے جن دا نام بلال ہے رضی اللہ تعالیٰ عنہ حبشے دا بلال ہے تے لوگاں دے دروازے کو دستک دے کے پیغمبر دا فرمان ودا سنیں دے شریعت دا اعلان ودا کریں دے رب دا قرآن ودا سنیں دے امام کائنات دا فرمان ودا سنیں دے یا ایوہ الناس انما الخمر والمیسر او لوگو حرم الخمر شراب حرام کر دیتی گئی وے اللہ دا ڈرا گئے انما حرم علیکم الخمر اللہ کریم نے شراب حرام کر دیتی ہے او نبی دے منن والے او نبی دے یارو او ایماندارو او ایمان دے دعوے دارو اللہ کریم دا آڈر آ گئے وے تے امام کائنات دا فرمان آ گئے وے شراب حرام کر دیتی گئی ہے او لوگو صحابہ دا ایمان انہیں نے آکیا جڑی بنا چکے ہیں چلو ایاتے ختم کر گنو انہیں نے آکیا چلو جڑی پی چکے ہیں ایاتے حضم کر گنو انہیں نے آکیا چلو آج دا دین تے معافے کل دے دین کے نہ پہ پیسوں ایڈو آڈر ہے ایڈو فرمان ہے ایڈو حکم ہے ایڈو شریعت دا فیصلہ ہے حضرت انس دن میں اپنے گھر دے اندر داخل ہویا میرے دوست نے سوال کی تھے کون اعلان کرنے والا تے کیڑی شاید اعلان پیا ہوندا حضرت انس دن میں کہ او دوستوں اگر ایمان قبول کر چکے ہو تے شراب حرام کر دیتی گئی ہے اللہ نے شراب پیمن حرام کر دیتی ہے اور لوگوں اور ڈسکا دے غیرت مند مسلمانوں ڈیرہ غازی خان دے طالب علم دا پیغام پلے پا کے ونجو صحابہ کرام نے بھریوے شراب دے مٹکے توڑ دیتے تے شہادت انگلیاں اپنے منہ وچ داخل کر کے کہے کر کے الٹی کر کے شراب میدے دے اندر پہنچان علی بھی باہر کر دے ودن تے جڑے ویلے ساتھی باہر آئے ساریاں گلیاں ایویں پتہ لگدا جویں کوئی دریا دا کنارہ ٹوٹ گیا ہوئے جویں شراب ہی شراب نظر دی پئی ہوئے حضرت صحابہ کرام دا ایمان اللہ فرمے دے این یقولو سمعنا وَأَطَعْنَا ایویں تمغے نہیں مل دے ایویں عزت دے تاج نہیں پہندے ایویں رحمت دے برکت دا نزول نہیں اندہ ایویں شان تے شوقت نہیں مل دی ایویں چرچے تے تذکرے نہیں ہوندے اللہ نے کتھائیں فرمائے اولائکا ہم المومنون حقا اللہ نے کتھائیں فرمائے اولائکا ہم الفائزون اللہ نے کتھائیں فرمائے اولائکا ہم الراشدون اللہ نے کتھائیں فرمائے اولائکا ہم المفلحون اے سارے تمغے کیویں ملن اے عزت وقار دیاں چادراں کیویں ملن اللہ نے جنت دے ٹکٹ کیویں عطا فرمائن حضرات صحابہ دی وجہ آئی جو صحابہ دے دل ایمان آ جڑے ویلے اللہ دا فرمان آویا جڑے ویلے پیغمبر دا فرمان آویا ہوں ویلے این یقولو سمعنا وَأَطَعْنَا وَأُولَئِكَ هم المفلحون صحابہ دی عظمت دی وجہ صحابہ دا سارے بولو صحابہ دا میرے دیکھیں ذرا یہ چاند باتاں صرف تک سمجھاون چاہتا حضرت سید عائشہ صدیقہ رضی اللہ عنہا تے الزام لگا بولو الزام لاونا جن لایا الزام لاونا لی ٹیم میں ایک مستہ بن اساسہ نامی شخص بھی شامل آئی کیا خیال ہے توبہ کر کی دیا سی رضی اللہ عنہ صحابی رسول بنیا شامل آئی ہائی انتہائی غریب پتے دی بات ہے ذرا سمجھی مسئلہ سمجھاون مقصود ہے صدیق اکبر رضی اللہ عنہ مہانہ ہوں دے گھر تعامن بھیجے نیان کیا بھیجے نیان تعامن خورد و نوش کھانے پینے دا سامان تو جن دے گھر سامان ویندہ ہاں سامان دیوان والے کو معاف نہیں کیتا گیا
کھواون پیواون والا تے صدیق اکبر کو جلے پتہ لگا تے غصہ لگا، غصہ تو لگ دے فطری عادت ہے۔ حضرت ابو بکر صدیق فرمائیں اللہ دی قسم ہے، قسم چکی صدیق نے، کیا چکی؟ آج دے بعد میں مستہ بن اساسہ کو جڑا مہانا تعاون کرے سان نہ کرے سان، یہ جڑا تعاون کرے نہ رہنا اے سمجھ اندی بھی ہے نہ کرے سان، قسم چاہے دی، کیا چاہے دی؟ قسم چاہے دی۔ حضرت ابو بکر صدیق نے روئے زمین تے کھڑ کے قسم چکی۔ اللہ کریم نے سورۃ النور دی آیت نمبر 22 ذکر کر کے فرمایا میرا پیغمبر اپنے یار ابو بکر کو سڈو تے آکو قسم تروڑ دے وے، کفارہ ادا کر کے ماہانہ تعاون جاری کرے۔ ابو بکر دے ہتھوں ڈتا ہویا صدقہ میں عرشاں تے رب کو بڑا پسند ہے۔ صحابہ دا ایمان وہ توجہ کریں ذرا، اے ابو بکر جڑے ویلے تیرے ہاتھ دا ڈتا ہویا صدقہ ہوئے میں رب کو بڑا پسند ہے، مستہ جانے تا میں جانا۔ جڑے ویلے جبریل قرآن پاک دی آیت کریمہ چاہ کے آیا، حضرت ابو بکر صدیق آئے بیٹھن، اللہ کریم نے قرآن کریم دی آیت نازل فرما دی تھی وَلَا يَأْتَلِ أُولُو الْفَضْلِ مِنْكُمْ وَالسَّعَةِ۔ اے میرا پیغمبر آنکھوں قسم چاون دی لوڑ کہنی، اپنی قسم تروڑ۔ حضرت صدیق اکبر سامنے آئے بیٹھن، آؤ لوگوں میں ڈسیندہ جلوں ایک کون ابو بکر ہے جڑا آپ بھی صحابی رسول ہے، جن جہاں بیٹیاں بھی صحابیات ہیں، جن دے بیٹے بھی صحابہ ہیں، جن دا بابا بھی صحابی ہے، جن دی والدہ بھی صحابی ہے، تو جن دا پورا خاندان نبی دا غلام ہے۔ ایتا او صدیق اکبر ہے لوگو جن دی مہرت آمد چڑھیا، جائیں ساری خلقت تو پہلے کلمہ رسول دا پڑھیا۔ حضرت ابو بکر آ گئے، توجہ میری طرف۔ ابو بکر جی اللہ آیت کریمہ نازل کی تھی، قسم تروڑو میرے دیکھیں ذرا، انداز دیکھ صحابہ دے ایمان دا ہے، انداز دیکھ۔ اصل تو یہ چیز ہے نا جڑی بیان کرنی ہے، جن دی وجہ تو عزت مل دی ہے، یہ تو سارے اندر ہے کہنا عزت دا کون منکر ہے؟ عزت دی وجہ کیا؟ توجہ کری ذرا، سامنے بیٹھے ہوئے ہیں تے آیت دے آخری جملے اللہ فرمائیں دے میرا نبی ہائے، یہ جملے جڑے والے میں پڑھتا کلیجہ پھٹن دے آویں دے، اگر غور و خوض نہ لے جملے سنیں۔ صدیق اکبر سامنے بیٹھے ہوئے ہیں، نبی پاک نے آیت کریمہ سنائیے، آخرے چا جملے کینجھیں، اللہ فرمائیں دے میرا ابو بکر تو ڈسا، کیا تو پسند نہ کریں دا جو رب تے کو معاف کر دے وے؟ کیا تو پسند نہیں کریں گا جو رب تیرے نال محبت کرے؟ فوری طور تے ابو بکر صدیق فرمائے بلا یا ربنا، اے اللہ میں کیوں نہیں پسند کریں گا، میں پسند کریں نا جو تمہیں کو معاف کر دیں میں۔ اللہ نے فرمائے قسم تروڑ دے، قسم دا کفارہ ادا کرو تے ماہانہ تعاون جاری کر دیو۔ قسم ٹوٹ گئی ہے، کفارہ ادا ہو گئے، ماہانہ تعاون جاری ہو گئے۔ ان یقولوا سمعنا واتانا واولئک هم المفلحون۔ صحابہ دی عزت دی وجہ، صحابہ دا اچھی اچھی بولو ذرا، صحابہ دا یار ایمان جتنا اچھا بول سکتے ہو بولو۔ جی میں بلال حبشی گرم ریتے لیٹدا رہ گئے لیکن اللہ دا نام بلندو کریں دا رہ گئے۔ صحابہ دی عزت دی وجہ، صحابہ دا مزہ نہیں آیا؟ سارے مل کے بولو نا، صحابہ دے جنتی ہون دی وجہ، صحابہ دا
ایمان آئی اللہ کریم فرمے دے ایمان صحابہ دے ایمان دی طرح بناؤ آؤ لوگو چند باتاں صحابہ دیاں سوچاں کیو جیان امام کائنات نے اپنی زندگی دے اندر لشکر اسامہ تیار کیتا آپ فوت ہو گئے لشکر اسامہ روانہ نہ کر سکے حضرت ابوبکر صدیق دی خلافت ہے لوگ ہیں کہ ہن حکمت دا تقاضا ہے لشکر روانہ نہ کرو لشکر روانہ حضرت ابوبکر صدیق فرماتے ہیں کیا حکمت ہے انہیں کہ حکمت ہے جو آج ہون این کیفیت اور حالت اندر اگر لشکر لگا گیا مدینہ خالی ہو ویسی کافریں موقع پا کے مدینہ دی اٹ نال اٹ وجا رہے ہیں یہ حملہ کر رہے ہیں نقصان ہو سی حضرت ابوبکر صدیق دی سوچ حضرت صدیق اکبر فرمائیں اگر میں کوئی یقین بھی ہو ونجے جو مدینے دی اٹ نال اٹ وجائی ویسی تاں بھی نبی پاک دا ترتیب شدہ لشکر نہیں روک سکتا ایمان ہے یا کوئی نہ اچھا انہیں کہ اسامہ دی قیادت تبدیل کرو فرمائیں کہنا کیوں او نو عمرے نو جوانے نہ سنبھال سکسی حضرت ابوبکر فرمائیں کیویں نہ سنبھال سکسی نہ سنبھال سکدا ہویا تے آمنہ دا لال امیر مقرر نہ کریا تے میں نبی پاک دا مقرر کیتا ہویا امیر تبدیل نہیں کر سکدا حضرات صحابہ دا ایمان ان یقولو سمعنا و اطعنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی حکومت دے ہوتے ہیں کہیں بندے نے بے جا تنقید کی تھی ہے صحیح بخاری دا حوالہ ہے امام کائنات دا یار ہے حضرت عمر کوئی بندہ سامنے بے کے میں تبصرے بیٹھا کریں دے تواری حکومت دا مسئلہ صحیح نہیں حکومت اعتراض بیٹھا کریں دے حضرت عمر دا چہرہ رتا لال ہو گئے غصہ ہو گئے قریب آ کے تلوار چاہ کے ان دی گردن کٹنے میں نا حضرت حر بن قیس رضی اللہ عنہ قریب بیٹھے ہیں حضرت عمر دے نال بے کے قرآن پاک دی آیت کریمہ پڑھن لگ گئے تے آکھن لگ گئے خذل عفوا وامر بالعرف وعارض عن الجاہلین آیت کریمہ حر بن قیس نے تلاوت کی تھی حضرت حر دن آیت جہاں مسے ختم ہوں دی ودی آئی حضرت عمر دے چہرے تو غصہ ختم ہو گئے این یقولو سمعنا و اطعنا اللہ دا آڈرہ بنیا رب دا قرآن بنیا پیغمبر دا فرمانا بنیا شریعت دا مسئلہ بنیا رب رسول دا اعلان بنیا ہر کام میں دیر کریں دے ان صحابہ لیکن رب رسول دی منن دیر نہ کریں دے ان حضرت عمر بن خطاب منبر مصطفیٰ تے کھڑے ہوئے تے فرمے دے کھڑن آج دے بعد عورتیں کو حق مہر زیادہ نہ دیتا کرو خبردار خبردار عورتیں کو حق مہر زیادہ نہ دیتا کرو عورتان دے وچو ایک عورت بول پئی اے امیر المومنین اللہ سا کو خزانے دیوان دا ارادہ کریں دے تو سا رکیں دے پہو وجہ کیا ہے اللہ یوتی و یمنعنا عمر حضرت عمر فرمائیں اللہ دیوان چاہندے جی دیوان چاہندے دلیل مت دلیل والا ذالک عورت آکھن لگی اللہ قرآن چاہدے وَإِنْ أَرَدْتُمُ اسْتِبْدَالَ زَوْجٍ مَكَانَ زَوْجٍ اللہ کریم نے ذکر کیتے جتنا مردی عورتیں کو خزانہ لے ہو قرآن پاک دی آیت کریمہ عمر پاک سن دے گئے منبر دے اتے کھڑ کے آکھن لگے یا ایوہ الناس او لوگو اخطا امام الناس و اصابت المرا تو علی امام تے حکمران کے بھول ہو گئی ہے عورت سچا دی کھڑی ہے این یقولو سمعنا و اطعنا اللہ کریم دا آڈر ہے یا ایوہ النبیو کل ازواج کا و بنات کا و نساء المؤمنین یدنین علیہن من جلابی بہن انہیں کو آخرے ہو پردہ کیتا کرن حکم نامہ آئے انصار صحابہ نے اپنے عورتیں کو سنائے
شام دا وقت ہے، عشاء دے بعد عورتیں کو پیغام ملے جو پردہ کر کے باہر نکلنے۔ انصار دیاں عورتاں چادران دے ٹکڑے گول گول کے لب لب کے کپڑے تے ٹاٹ لب لب کے اپنے چادران پیاں بنے جن۔ ساری رات انصار دیاں عورتاں چادران بنے جا رہ گئے۔ صبح نماز دا وقت ہوئے، انصار دیاں عورتاں جڑے ویلے نماز جماعت نال پڑھن گئے با پردہ ہو کے گئے۔ این یقولو سمعنا وَأَطَعْنَا، صحابہ دی عظمت دی وجہ صحابہ دا ایمان، صحابہ دی عزت دی وجہ صحابہ دا کردار، صحابہ دے جنتی ہومن دی وجہ صحابہ کرام دی اتباع۔ او لوگو آخری بات میرا سلام، جنگ احد دا منظر ہے، امام کائنات دے ڈاند مبارک شہید ہو گئے۔ لوہے علی ٹوپی تے کیپ آپ نے پاتی ہوئی ہے، او جڑی سر دے اتے گھپ گئی ہے، آپ دا جسم لہان ہے۔ حضرت حمزہ دی بھی شہادت ہے، امام کائنات دے 70 صحابہ بھی شہید ہو گئے، جڑے بچے کچے رہ گئے او زخمہ دی حالت جن کافریں ارادہ کیتے، مکے دے کافریں ارادہ کیتے، انہاں دے اکثر لوگ شہید ہو گئے، اے جڑے بچے ہوئے ہیں اے زخمہ دی حالت دے اندر ہیں۔ او جلو جل کے مدینہ تے چڑھائی کر رہے ہو، مدینہ تے حملہ کر رہے ہو، مدینہ دی ایٹ نال ایٹ وجہ رہے ہو۔ اللہ پاک نے انہاں دے راز کو سنے سمجھے، اللہ نے جبریل امین کو بھیجے، اے میرا پیارا جبریل ونج میرے پیغمبر کو آکھا جی آکھ جو مکے دے کافر ارادہ بنائی بیٹھن مدینہ تے حملہ کرنا، تو آلے اکثر یار شہید ہو گئے، اے جڑے بچے کچے ودنے زخمہ دی حالت جن، تو آلے اپنے ڈاند مبارک بھی شہید ہو گئے۔ انہیں دسو تو دا کیا ارادہ ہے، اگر حملہ کرن تا دفاع کرے سو یا نہ کرے سو؟ امام کائنات نے ہاتھ کھڑا کر کے صحابہ کرام کو آواز دیتی، کوئی اپنی مرہم پٹی پیا کرے نا، کوئی پتھر دی ٹیک لگایا، کوئی زخمہ دی بیمار تے تیمار داری پیا کرنا، کوئی اپنے شہداء دی یاد چ بیٹھا ہویا۔ ایڈو اللہ دے پیغمبر دا فرمان ہے، صحابہ جی میں دوڑ دے ہوئے ہیں، اللہ نے انہاں دا دوڑن دا تذکرہ قرآن چا فرمایا۔ سورت دا نام سورت آل عمران آیت نمبر 171، الذین استجابوا للہ والرسول من بعد ما اصابہم الکرہ۔ اللہ فرمائے دے زخمہ دی حالت جو چورن، لیکن وقت بھی دوڑ دے ودیان تے بھج دے ودیان۔ مدینے دے منافق اگو آکے آکھن لگے نہ منجو، اے نبی تو اکو مروا دے سی، اے ڈرین دے رہ گئے، ایمان کمزور کریں دے رہ گئے، یا اللہ کیا نتیجہ نکتے؟ اللہ فرمائے دے میلہ لکھیا ہویا ایمان او کیویں کمزور ہو سکدا؟ جتنا مدینے دے منافق رکیں دے رہ گئے اتنا نبی دے یاران دے ایمان چی اضافہ ہوندہ رہ گئے۔ وَزَادَهُمْ ایمانا وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ۔ تے اے دوڑ دے ہوئے بھی آئے آہدے کیا ودیان وقالو حسبنا اللہ ونعم الوکیل۔ اللہ کریم فرمے دے صحابہ دا ایمان میں رب کو بڑا پسند ہے، انہاں دا اتباع دا جذبہ میں کو بڑا پسند ہے، انہاں دا کردار میں کو بڑا پسند ہے۔ ایمان اپنا ایویں بناؤ جویں نبی دے یاراں دا ایمان اپنا کردار ایویں بناؤ جویں نبی دے یاراں دا کردار۔ ولیکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ اللہ صحابہ دے ایمان جہاں ایمان بناون دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔